جاگ دے جے کہ دم کرانا ہے جی جاگ دے ماشاء من احب سنتی فقد احبنی ومن احبنی کان معی فی الجنہ. ادھا ترجمہ کرنا توڑے سامنے توجہ فرما. آقا دیاں جنہیں اپنائیاں سنتاں جنت وچ آقا جی دے نال ہوے گا. آقا دیاں جنہیں اپنائیاں سنتاں او جنت وچ آقا جی دے نال ہوے گا. ساتھ جنوں آقا دا نصیب ہو گیا او بڑا دا رتبہ کمال ہوے گا. آقا سواری تے سوار ہون گے نال نال مدنی دے یار ہون گے. آقا سواری دے مہار پھڑ کے اگے اگے چل دا بلال ہوے گا. آقا دیاں جنہیں اپنائیاں سنتاں او جنت وچ آقا جی دے نال ہوے گا. نبی دی اطاعت وچ نجات سب دی نبی دی اطاعت رب دی. او جننے قرآن دا اصول منیا اللہ پاک راضیوں دے نال ہوے گا. آقا دیاں جنہیں اپنائیاں سنتاں او جنت وچ آقا جی دے نال ہوے گا. او جدوں رب نفسی دے پکارے ہون گے تھاؤ تھائی کمب دے پیسارے ہون گے. رب دے پیارے لاڈلے حبیب نو امت دا اودو بھی خیال ہوے گا. آقا دیاں جنہیں اپنائیاں سنتاں او جنت وچ آقا جی دے نال ہوے گا. او سنت رسول نال پیار کر لے پیار نال سینہ ٹھنڈا ٹھار کر لے. کوثراں دا جام تینوں ملے پین نو پلان والا آمنہ دا لال ہوے گا. آقا دیاں جنہیں اپنائیاں سنتاں او جنت وچ آقا جی دے نال ہوے گا. او نبی دیاں جیڑا اپنا وے سنتاں پیار نال سکھے تے سکھاوے سنتاں سینے نال نبی دیاں لاوے سنتاں او جنتاں دے وچ مالا مال ہوے گا. بدعتاں نو جننے کولوں کڈ چھڈیا سنتاں رسول دیاں چھڈ چھڈیا. بدعتی نو اگے بڑے پولے پین گے کیوں جی مشرک نو اگے بڑے بولو مشرک نو اگے بڑے پولے پین گے. بدعتی نو اگے بڑی مار پوے گی حشر دیاڑ برا حال ہوے گا. آقا دیاں جنہیں اپنائیاں سنتاں جنت وچ آقا جی دے نال ہوے گا. آخری دو شعر نے توجہ نال سنے آجے قاری عبدالمنان راسق صاحب حافظ اللہ تعالیٰ دے پسندیدہ اشعار نے توجہ فرمانا. جے دل وچ تانگا لگیاں جنت وڑن دیاں تو پالے عادت پنج نمازاں پڑھن دیاں. جے دل وچ تانگا لگیاں جنت وڑن دیاں تو پالے عادت
आदतां पंज नमाज़ां पढ़न दियां ए नमाज वाला अमल बड़ा प्यारा है जे पढ़िए ना नमाज ते नहीं गुजारा है हुण छड्ड दे आदतां हुण छड्ड दे आदतां तरक नमाज़ां करन दियां तू पा ले आदतां पंज नमाज़ां पढ़न दियां ओ पंज वक्त दा नमाजी बन जा बड़ा फायदा है उस रब नू सजदा कर जिन कीता पैदा है हुण छड्ड दे गल्लां रब दे हुक्म दे अगे अड़न दियां तू पा ले आदतां पंज नमाज़ां पढ़न दियां इस दौर विच यारो जेड़ा पक्का नमाजी है शुएब साहब इस दौर विच यारो जेड़ा पक्का नमाजी है ओ समझ लवे रब ओदे उते राजी है इस दौर विच यारो जेड़ा पक्का नमाजी है ओ समझ लवे रब ओदे उते राजी है ओ बड़ियां ऊंचियां घड़ियां होणगियां ओदे ते मरन दियां तू पा ले आदतां पंज नमाज़ां पढ़न दियां जे दिल विच तांगा लगियां जन्नत वड़न दियां तू पा ले आदतां पंज नमाज़ां पढ़न दियां। सलाम।